عملہ والے او لنگ لنگ جاندے تے غافل ہوتے کھاندے او ڈبن نہیں دیندے یار محمد تے کامل پیر جنہ دے تے بے شک میرے عمل نے تھوڑے پر آوے کھلے نسبت میری نہ منگتے انو اوے نہ منگتے انو سلطان بناوے میرا داتا علی حجویری اور پیار کرتا پیار کرتا ہے نیازی یہ زمانہ مجھ کو یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے ماں مرے او پے کے مک دے تے باپ مرے کر ویلا او ماں باج محمد بخشا او یارو مک جاندا جے ملا کر لو خدمت مادی جس نے کعبہ تک نہ ہووے او تک لے صورت مادی مادی قدر خواجہ ویس پچھانی او جس سمجھی عظمت مادی آزمیو اصحابی نے بنے او جن نے قدر نہ کی دی مادی تے عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں تے لال جد تک پیارا کر نہیں ہوندا او رین بوئے تے نگاواں مادیاں رین بوئے تے نگاواں مادیاں اور میں حبیب احمد حبیب کچھ بھی نہیں او چمیاں تلیاں
اولیاء